مغفرت فرما دے، فضل ہو دے تو بغیر گل کوئی نہیں بننی۔ حضرت سلمان الفارسی فوت ہوئے تو حضرت علی رضی اللہ عنہ اس موقع تے دو شعر کہہ، وفدت الی الکریم بغیر زاد من الحسنات والقلب السلیم، میں رب دی بارگاہ پیش ہو رہا تے نہ میرے کول کوئی نیکیاں دا سرمایہ تے نہ کوئی صاف ستھرا دل ہے روگی تے طرح طرح دے عیباں بھریا، مگر وحمل الزاد اکبا کل شین اذا کار الوفود علی الکریم، جدو کسی کریم اور سخی دے گھر کوئی آدمی جاوے وہ اگر اپنے نال آٹا پانی بن کے جائے تے توہین ہے اس کریم دی۔ فرمایا کی سامان لے کے جانا، تھی ساری عمر بھی زور لاؤ، کریم اور بڑے وڈے دے جب ملنے جائیے تو کون نال لے کے جانا چینی شینی بے ہوئی مینوں کھاؤ گا، اس کو اگے تھوڑا تو فرماؤں کریم دے کول سامان کول لے کے جانا اکبا کل شین، سب شیاں تو بری ہے، صرف عاجزی پیدا کر، من جا کہ ساری عمر زور لایا کچھ بھی نہیں ہوا، کچھ نہیں کر سکیا، کس لیے آئے تھے اور کیا کر چلے، اینا کہہ کے مر جا، اللہ آئے کس کام دی سی مگر ساڑھ کو ہویا نہیں، کم سر سر ربڑاں پھیر دینی نے کفارۃ للخطایا، گناہ سارے چاڑ کے رکھ دینے، اور اس پاروں اللہ دے رسول علیہ السلام فرمائے نہ بیماری نوں برا کیا کرو، نہ دکھاں اور تکلیفاں نوں برا کیا کرو، جویں پت چڑھدے زمانے سکے پتے چڑھ جاندے نا، ایداں گناہ بندے دے چڑھ جاندے نا مصیبتاں۔ اور اس حدیث پاک اندر تے آپ نے کمال ہی کرتی کہ جدوں اللہ دا ارادہ ہوندا تے بیس بندے نوں اونچا درجہ دئیے، مگر اس کو نیکیاں نہیں ہو سکتی، نہیں حاصل کر سکیا، اللہ دا چالے دی کسر مصیبتاں نہ کر دینے، تیرے تے مصیبتاں بھیج دیاں، تو کچھ نہیں کر سکتا، نیکیاں نہیں ہوئی، اے مصیبتاں چل جی حوصلے نا، میں آپ پہ حالانکہ تیرے اختیار دی نہیں گل میں کر رہا، مگر میں مفت نہیں بھیجنیاں، یہ تینوں معاوضہ دے دوں گا، تیرے درجے جڑے اسے پروں بلند ہو جان گے کہ تو رب دی بھیجیاں مصیبتاں اور اس طرح دریاں، کدی سوچیاں آدمی پریشان ہوندا گھاٹے پین دا، کدی کوئی مر جاندا، کدی کوئی وچھوڑے پی جاندے، حتیٰ کہ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا تسی شہر رکھ کے بھول جاندے جے، کئی باری ویکھیا کہ جیب چیا ادھر ڈھونڈیا بعد جا کے تے آئی، اللہ آندا یہ بھی مفت نہیں، یہ بھی انہوں ثواب لکھ دیو، بیا جڑا اینی دیر پریشان کیتا یہ بھی انہوں اجر دیو، اللہ رحیم ہے۔ تدے حضرت ابو بکر نے فرماؤندے سی بس ذنب عظیم، بے گناہ بڑے آ مگر وانت الغفور رحیم، تو بڑا بخشنہار اور مہربان ہے۔ اللہ دے رسول علیہ السلام تے کروڑاں درود و سلام ہے، انہاں دے اصحاب اور انہاں دی آل تے درود و سلام ہے، اور اللہ تعالیٰ سانوں توفیق دئیے کہ اسی یہ گوہر بے بہار قیمتی موتی جڑے ان دی قدر کریے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالیٰ علی خیر خلق محمد و آلہ